السلام علیکم بھئی، ایہہ دو بچیاں آئیاں نیں پاکستان توں ایگزام دین واسطے۔ ایہہ عاربہ اور ایہہ فاطمہ۔ تے ایہناں واسطے سپیشلی تسیں دعا کر دیو کہ ایہناں the paper clear ہو جاوے اور ایہناں نوں پڑھائی توں سوا وچاریاں نوں کچھ نہیں ہے کہ اسیں لیٹ وی ہو گئے، اک جگہ اسیں کھانے تے جانا سی، لیکن اینا پڑھائی چ مگر سن کہ ایہناں نوں ٹائم the پتہ ہی نہیں چلیا۔ تے ایہناں نوں شوق ہے کہ پیدل پیدل چلیے، تے میں ایہناں نوں اسی رستے توں لے کے جا رہی ہاں جتھوں میں جانی ہاں۔ چلو بھئی، لگو اگے، لگو۔ ویسے تہانوں سلام کرنا چاہیدا سی ساریاں نوں۔ ہیلو۔ ہیلو۔ وہ بیٹی نظر آ رہی ہے، دیکھا ہے وہ بیٹی؟ کون؟ بیٹی ہے، یہ ہماری پڑوسی ہیں یہ۔ ان کی رات کے فٹنس کی باتیں نہیں کر رہے تھے؟ اوہ آئی سی، آئی سی تے کتھے گئی سی؟ دھیان سے۔ آئی سی تے کتھے گئی سی؟ اب یہاں سے ہم نیچے جاتے جائیں گے۔ ایک راستہ ادھر سے بھی جاتا ہے، یہ جو ہے نا، ادھر سے بھی جاتا ہے، لیکن یہ یہاں پہ وہ ہے نا گھاس پھوس، تو اس لیے بارش میں یہ چیز سلپری ہو جاتی ہے، تو اس لیے اس سائیڈ پہ کم ہی جاتے ہیں۔ ننو آتی ہے، ننو چلی جاتی ہے بھاگ کے۔ ادھر، ادھر، اس سائیڈ سے۔ ہاں، یہاں سے۔ تو چلو بھئی، اسیں واک شروع کر دتی ہے جاندے جاندے۔ ہاں، یہاں سے، ہاں، یہاں سے۔ چلو، ٹردیاں جاؤ تسیں۔ چلو۔ نیچے تو ایسے بریکیں لگتی ہی نہیں نا، خود ہی پیر چلتے ہیں۔ یہ جو پتے گرے ہوتے ہیں نا، یہ پتے سلپری ہوتے ہیں۔ میں یہاں سے بہت دھیان سے اترتی ہوں۔ فاصلہ زیادہ نہیں ہے۔ آج تو ابھی شکر ہے بارش نہیں ہوئی ہے نا۔ موسم بڑا اچھا ہے اور دونوں بچیاں خاصیاں اگے چلیاں گئیاں نیں، اپنا بنا رہیاں نیں اپنے اپنی، اوہ جیہڑا کی کہندے نیں، شاٹس لے رہیاں نیں اپنے اور سیلفیز لے رہیاں نیں تے خاصیاں اگے چلے گئیاں نیں۔ کیسی کیسی؟ اللہ پاک، الحمدللہ، اللہ پاک نے طرح طرح کے نظام بنائے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کہاں رہتے ہیں آپ؟ یہ نیو مکان نیچے ہے نا۔ اچھا، ادھر رہتے ہیں۔ ہاں، اچھا۔ میرا بیٹا کو ہے۔ اچھا۔ میں لٹل ہرمن دوسری طرف رہتی ہوں۔ اچھا، اچھا۔ ہاں، تو میں لڑکی کو چھوڑنے کے گئی۔ اچھا، اچھا، اچھا۔ میری فرینڈ اوپر رہتی ہے۔ اچھا، اچھا۔ تو اس کو لے کے اچھا، اچھا، ٹھیک۔ میں نے بہو کو فون لگایا کہ میں ابھی آئی۔ اچھا، ٹھیک ہے، اللہ حافظ۔ جی، سانوں رستے چ مل گئے، اوہناں نے سلام کیتا اپنے روایتی طریقے نال، اوہناں نے سلام کیتا تے بڑا چنگا لگیا۔ اوہ دیکھو، کھلو گئیاں نیں دونوں مینوں دیکھ کے۔ عاربہ، ادھر کھڑی ہو۔ میں ادھر کھڑی ہوں؟ نہیں، نہیں، میں ادھر ہی کھڑی ہوں آپ کے ساتھ ہی۔ آ جاؤ ساتھ۔ پھلاں دی بہار، راتیں آیو نا۔ چلو، پھول آ گئے۔ یہاں سے میں جب گزرتی ہوں نا، ان کے اتنے پیارے فلاور ہیں کہ ابھی تو کھل رہے ہیں نا۔ ہاں، یہاں سے بھی ہے نا۔ نور فاطمہ سے کہوں گی، آپ لوگوں کو دکھائے گی۔ گرما گرم کھانا تیار اے۔ بریانی، چرغہ، کباب، سیلڈ، رائتہ۔ تے چلو بھئی، ہر کوئی جیہڑا نا خوشبو توں جیہڑا نا متاثر ہو چکیا وے۔ اینی اچھی خوشبو آ رہی ہے، بھکھ بالکل چمک گئی ہے۔ تے سارے اپنا اپنا کھانا ہن پلیٹاں چ کڈھن دی تیاری وچ نیں۔ نور فاطمہ اپر دوڑ رہی ہے اپنا کھانا لے کے، کیونکہ ایہدی اک میٹنگ آ گئی ہے کلاس دی۔ تے باقی سارے حسب معمول سیلفیز لے رہے نیں کہ بھئی پہلوں کھان توں پہلوں ایہہ جیہڑا نا بہت خاص آئٹم ہوندا وے کہ کھانے دی بنانا۔ میں تے اپنی ویڈیو واسطے بنا رہی ہاں، باقی وی سارے اپنی یادگار دے طور تے بنا رہے نیں۔ ننو کی میٹنگ ہو رہی ہے، ننو جا رہی ہے اوپر اپنا کھانا لے کے اپنے روم میں۔ چلو ننو، کھانا کھا کے اپنی میٹنگ اٹینڈ کرو اور پھر آنا جلدی سے۔ برادران اسلام، کھانا کھل چکا ہے اور سارے وی ٹٹ پئے نیں کھانے تے۔ اپنی اپنی پسند دیاں بوٹیاں لبھ لبھ کے پائیاں جا رہیاں نیں پلیٹ وچ۔ پردیس وچ اگر بریانی مل جاوے نا، تے بھئی فیر بلے بلے ہو جاندی اے۔ Assalamu alaikum everyone. Welcome back. Come on. Welcome back to our vlog. Today we are making chai. چائے، چائے۔ اوئے، نئے کپ آئے ہیں یہ؟ Yeah, یہ نئے کپ ہیں۔ او، نئے کپ آئے ہیں بھائی، یہ تو میں نے فرسٹ ٹائم دیکھے ہیں، بڑے اچھے ہیں۔ کہاں سے لیے ہیں؟ یہ پتہ نہیں، مما لے کے آئی۔ اچھا، مما لے کے آئی ہیں، زبردست۔ دو پرانے کپ نیں تے دو نویں کپ نیں۔ تے چلو بھئی، چاہ بنن لگی اے، نور فاطمہ بنان لگی چاہ، کڑی ساڈی بنان لگی چاہ۔ پہلے you add a tea bag and then you add پانی۔ ہاں، ٹی بیگ پا تے نیں جی پانی دے وچ، تے ہن اتوں گرم گرم پانی پیندا پیا۔ پانی دے وچ کہہ رہی ہاں، مگے دے وچ۔ تے نال پے رہیا جی، کیا؟ پانی ڈال رہے ہیں۔ اب دودھ نکال کے لاؤں؟ Yes, please. اچھا، دودھ نکال کے لے کے آتے ہیں بھائی فریج میں سے۔ Half cup. Okay. So, how was everyone's day today? My day has been amazing, alhamdulillah. Now you're gonna add دودھ. No, actually, let's wait for it to simmer a bit. اٹھا کے دکھاؤں میں کیسے بنا رہی ہوں؟ Okay, yeah. چلو۔ As if, just flip it. So okay, so this is for Didai, Papa, Arwa Baji, and then Fatima. Fatima, ہاں۔ She just wants half a cup. Yeah, my lovey. Rafi, what are you doing? Say hello to Didai's vlog. السلام علیکم۔ ادھر آ کے کرو نا السلام۔ نہیں، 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 نہیں۔ دوروں دوروں السلام علیکم۔ Rafi's a bit shy. He gets a bit shy sometimes. I don't know. I think Mama should bought it. رافع سلام کر رہا ہے ابھی سب کو۔ رافع، زور سے کرو سلام۔ No, actually, I'll make this one. السلام علیکم۔ Rafi, I'm making this one for Didai. No, can you open this? Can you open this when you close it? دکھاؤ۔ یہ کون سی والی ہے؟ This one's for our Fanta Exotic. Fanta. اوئے ہوئے ہوئے۔ یہ اب کھول کے دوں؟ اچھا، میں تو ابھی ایک پکڑا ہوا نا کیمرہ، 1 منٹ، یہ ننھو کی چائے کمپلیٹ ہو جائے، پھر کھول کے دیتی ہوں۔ Don't fold it. اوئے ہوئے ہوئے ہوئے۔ ننھو، اس میں پانی کم ڈالا ہے کیا؟ یہ کیونکہ ان کو بس half. اچھا، ان کو ہاف چاہیے تھا۔ میں سمجھی پانی گرم کم ہوا ہے۔ Okay, this is Didai's cup. Just let it. This is our Let it go. This is Papa's cup. This is Fatima Baji's cup. Okay, let it simmer. Wait, so what? This is Papa's. سب نے پھیکی پینی ہے؟ پھیکی کیا ہے؟ مطلب، شوگر نہیں پینی ہے کسی کو؟ نہیں، آروا باجی شوگر لیتی ہیں۔ لیتی ہیں نا؟ ہاں، چلو۔ Rafi, go ask Arwa Baji how many sugar she wants. How many spoons of sugar? Bro, I'm gonna leave your head. Okay. So, Arwa Baji likes 1 teaspoon of sugar. So, we're going to add 1 teaspoon of sugar. ننھو، ننھو، آپ کا عبایا بہت اچھا لگ رہا ہے، کہاں سے لیا یہ؟ جزاک اللہ۔ I got it from Whalley Range. Valley range سے لیا؟ At a shop called Zadina's Boutique or something like that. اچھا، اچھا۔ لندن میں بھی ہے۔ اچھا لگ رہا ہے۔ اینڈ دبئی میں بھی ہے۔ دبئی میں بھی ہے، اچھا، زبردست ہے بھائی۔ جزاک اللہ۔ اوکے، اب ننھو نے چائے بہت اچھی بنائی ہے۔ میں جب بھی آتی ہوں نا، تو نور فاطمہ سے کہتی ہوں، "چائے پلاؤ بھئی۔" نور فاطمہ اپنے سوہنے سوہنے ہتھاں نال چاہ پلا دے۔ نور فاطمہ دے ہتھ دیکھو، بڑے پیارے لگدے نیں، چھوٹے چھوٹے پیارے پیارے ہتھ نیں ایہدے۔ Oh no, Didai, او ہائے، تھلے ڈگ۔ That's because you were moving your hand. چلو کوئی بات نہیں، صاف کر لیں گے۔ کوئی گل نہیں کڑیے، کوئی گل نہیں۔ Okay. نور فاطمہ جدوں چھوٹی ہوندی سی نا، میں اک سٹوری تہانوں سنانی آں۔ نور فاطمہ چھوٹی ہوندی سی، اوہ جیہڑے بچیاں دے کھڈونے ہوندے نا، چھوٹے چھوٹے کپ پھر چ بنے ہوندے نیں، نال چھوٹی جیہی چاہ دانی ہوندی اے اور نال دودھ دانی بنی ہوندی اے، اور تے نور فاطمہ فیر بٹھا لیندی سی مینوں صوفے تے، اوہدے وچ پانی پاندی سی اک چاہ دانی چ، تے فیر اوہدے کپ وچ انڈیل کے کہندی سی، "یہ لے لے، چائے پی لے۔" تے فیر اوہ میں اک کپ پینا، فیر ایہنے دوسرا مینوں پھڑا دینا بھر کے، کہنا، "ایک کپ اور لے لیں۔" سارا دن مینوں چائے پلاندی رہندی سی اوہ چھوٹے چھوٹے کپاں وچ۔ تے ہن نور فاطمہ اصل وچ چاہ بنان لگ گئی اے۔ کھیڈ کھیڈدے کھیڈدے بچیاں کنیاں وڈیاں ہو جاندیاں نیں کہ کتھے نور فاطمہ مینوں چھوٹے چھوٹے کھڈونیاں وچ چاہ پلاندی ہوندی سی، تے اج نور فاطمہ حقیقی طور تے سانوں چاہ بنا کے پلا رہی اے بھئی، اپنے سوہنے سوہنے ہتھاں دے نال۔ Okay. آپ کو اور دودھ چاہیے اپنے میں؟ نہیں، نہیں، بس ٹھیک ہے۔ اوکے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس ڈن ہو گئی، چاہ ساڈی ڈن ہو گئی اے۔ ہن کڑی اے جیہڑے برتن ایہدے چ لا رہی اے تے سارا صاف کر رہی اے۔ بچی ساڈی سگڑ اے۔ ایہہ گل اے کہ نال نال سارا اسیں ایہنوں سکھاندے رہنے آں، نال نال اسیں ایہنوں دسدے رہنے آں کہ اس طرح کریدا اے۔ نور فاطمہ چائے بناندی اے اور نور فاطمہ کوکیز بناندی اے، کیک بنا لیندی اے۔ چھوٹے چھوٹے کم اس طرح بچے اس طرح بڑے سکھاندے نیں تے بچیاں سکھدیاں جاندیاں نیں۔ تے چلو بھئی، نور فاطمہ نوں ویسے بڑا شوق اے کوکنگ دا، لیکن ایہہ زیادہ تر کوکنگ اوہ والی کردی اے جیہڑے پاسٹا اور ایہہ چیزاں اور اس ٹائپ دے، لیکن جو دوسرے کھانے وی اسیں ایہنوں سکھاواں گے۔ نور فاطمہ، چھٹیاں ہوں گی نا آپ کی، جب یہ گرمیوں کی چھٹیاں ہونی ہیں، ہاں، سب، تو اس میں پھر ہم کوکنگ کریں گے، جو اپنی ڈشیں ہیں نا، ہم وہ بھی سیکھیں گے، ٹھیک ہے نا؟ میں آپ کو سکھاؤں گی کہ آپ کو کیسے کرنا ہے، اور میں آپ کو نا وہ بھی سکھاؤں گی نور فاطمہ، یہ بٹن لگانا، یہ جو بٹن لگاتے ہیں، تھوڑی کچھ، کوئی بھی چھوٹے سے ہم کام کرتے ہیں نا، جیسے ہماری ریپیئرنگ ہوتی ہے کسی کپڑے کی، تو پھر میں آپ کو وہ بھی سکھاؤں گی، ٹھیک ہے نا؟ کیونکہ جب ہم لائف میں کچھ بھی ایسا کام سیکھتے ہیں نا، تو کبھی وہ ضائع نہیں جاتا ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تو اس پہ آپ ایسا کرتی، پہلے ٹشو بچھا لیتی، یہ کہیں سلپ نہ ہو جائے مگ۔ ہاں، تھوڑا، کیونکہ اٹھانا ہے تو یہ سلپری ہے نا ٹرے، تو اس میں تھوڑا سا ٹشو آپ بچھا لو تاکہ کپ اوپر سے سلپ نہ ہو اٹھانے میں۔ مطلب ساری محنت ای کیتی کرائی کھوہ چ پے جاوے ساڈی۔ ہاں، ایسے یہ ٹھیک ہے کہ اس کے اوپر سے پھر سلپ نہیں ہوں گے، ہم ایزیلی اٹھا کے لے جائیں گے۔ ساڈے نال رہوو گے تے عیش کرو گے، زندگی دے سارے مزے کیش کرو گے۔ نا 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 نارے، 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 نا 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 نارے، نارے، نارے۔ ساڈے نال، ہوئے ہوئے، ساڈے نال۔ چلو بھئی، ساڈے نال رہوو گے تے عیش کرو گے، تے ساڈے نال رہوو گے، اس طرح چھوٹیاں چھوٹیاں ٹپس سکھدے جاوو گے تسیں۔ تے اس طرح ای بچے نال نال دسدے جانے آں نا، تے بچے کردے۔ اسیں کھانا کھا لیا وے، کھان توں بعد مٹھا میں تہانوں دکھانا بھل گئی کہ اسیں بڑا زبردست قسم دا مٹھا وی کھادا وے۔ ایہہ تھوڑا جیہا اسیں نال پوا لیا وے کہ اسیں نال لے کے جاواں گے۔ ایک منٹ، بتائیے تھوڑا سا دروازہ۔ ہاں، دروازہ کھولتی ہوں میں۔ چلو بھئی، چلو، نور فاطمہ مہماناں واسطے چائے بنا کے لے کے جا رہی اے۔ ایسا لگدا کوئی بلا جاندی پئی اے پچھوں، چڑیل نہیں ہوندی کالی جیہی، بالکل چڑیل لک آ رہی اے پچھوں، ایسا کالے جیہا جیہڑا گھگھرا جیہا پایا ہویا نا اوہدی۔ تے اسیں جیہڑا نا، اوہ کہندے نیں، لاد دو، لدا دو، لادنے والا ساتھ دو۔ تے بھئی اسیں کھانا کھا وی لیا تے نال اسیں ایتھے بنھ وی لیا نال، تے ایہہ مٹھا وی جا رہیا۔ بہت زبردست مٹھا بنیا سی، بہت مزہ آیا۔ لبِ شیریں بنایا سی اسیں اج، تے سارے رج کے کھادا۔ دیکھو، تھوڑا جیہا بچیا، اس توں لگ رہیا کہ بھئی، خاصا اچھا بنیا سی مٹھا، تے سب نے رج کے کھادا وے۔ تے چلو جی، ہن چلن لگا چائے دا دور، اسیں پینے اندر جا کے چاہ۔ ننو سرو کر کے آ چکی ہے۔ ننو، میں نے پتا کیا کہا؟ کیا؟ میں پیچھے سب جا رہی تھی نا، تو ایسے لگ رہا وہ جیسے چڑیل۔ چڑیل آ۔ اوہ کوئی چڑیل نہیں ہوندی۔ تے میں کہیا تے بالکل چڑیل لگدی پئی۔ Okay, now let's go drink our chai. Woo! رافع نے گن بنا لئی اے بھئی، خالی کینز کوکا کولا دے اکٹھے کر کے اک گن سٹائل بنا لیا وے اور اوہنوں پھڑ کے کھیل رہیا۔ بڑی لائٹ ویٹ گن اے اور بڑا اوہدا گیمنگ اوہدی چل رہی اے۔ تے چائے اسیں پیندے پیندے دیکھیا اک چیلنج دتا گیا رافع اور نور فاطمہ نوں کہ اک can they اپر فیر اوہنوں کھڑی کر کے دکھاؤ بھئی، تے اگر جیہڑا کھڑا کر لے گا ایہدے اپر، تے اسیں فیر اوہنوں، چاچو نے کہیا کہ بھئی 10 پاؤنڈ تہانوں ملن گے جیہڑا ایہہ تے کر لے گا۔ نور فاطمہ ٹرائی کر رہی اے ایہنوں اس تے کھڑا کرن دی، پر ہالے تک کامیاب نہیں ہوئی اے۔ اوہ جیویں کہ اوہدا بیلنس نہیں ہو رہیا۔ بہرحال دیکھو، جیہڑا کر لے گا، اوہ 10 پاؤنڈ دی جت جائے گا۔ تے کوشش جاری اے ساریاں دی کہ بھئی ایہہ دونوں، رافع وی کوشش کر رہیا، لیکن پہلی ٹرائی نور فاطمہ کر رہی اے کہ میں ایہنوں کر لواں گی۔ لگی پئی اے کڑی، لگی پئی اے، لیکن کسے پاسے سیٹنگ ایہدی نہیں پئی ہوندی۔ دیکھو کامیابی ملدی اے کہ نہیں ملدی۔ چلو جی، اوئے ہوئے ہوئے ہوئے۔ بڑا مشکل کم اے بھئی ایہنوں کھڑا کرنا۔ خاصا مشکل جیہڑا وے نا گیم ایہہ اے۔ رافع کہہ رہیا، مینوں دے دیو بھئی، کہ میں کرنا وا، میں ٹرائی کرنا وا۔ میں پھڑ کے دیکھی تے بھئی ایہہ تے بڑی لائٹ ویٹ جیہی اے۔ اور نور فاطمہ کہندی، "نہیں بھئی میں کرنی، ہٹ جاؤ پچھے تسیں، میں ضرور ایہہ تے جما لواں گی اور میں ضرور ایہنوں کر لواں گی۔" دیکھو، کوشش جاری اے، ہر کوئی جیہڑا اپنا اپنا تجربہ ایتھے کر رہیا وے۔ رافی دی ٹرن آ گئی اے۔ نور فاطمہ اپنی ٹرن چ کامیاب نہیں ہو سکی، خاصی کوشش کیتی لیکن بالکل کامیاب نہیں ہو سکی۔ ہن رافی دی ٹرن I اے۔ رافی پوری بھرپور کوشش کر رہے نیں کہ بھئی میں ایہدے اتے سیٹ کر لواں، پر اوہ بیلنس نہیں ہو رہیا۔ دلچسپ مقابلہ جاری اے۔ 10 پوائنٹ کمانے کنے مشکل نیں، تہانوں اندازہ ہو رہیا ہوئے گا ساریاں نوں کہ پیسے کمانے بڑے ای اوکھے ہوندے نیں تے اوہدے واسطے بڑی کوشش کرنی پیندی اے۔ رافع پوری کوشش کر رہیا وے۔ دیکھو بھئی ہن ایہناں دوناں وچوں کون کامیاب ہوندا وے ایہنوں اتے ٹکان واسطے۔ تے بڑا مزہ آ رہیا اے، نال گپ شپ چل رہی اے تے نال نال سارے محظوظ ہو رہے نیں اس گیم توں۔ انوکھا گیم رافع نے کھیل ای کھیل وچ بنا لیا تے اگے معاملہ اگے ٹر پیا وے۔ Done. Oh, you jumped. No, I've done it, I've done it, I've done it. You didn't say anything. No, you didn't. No, you didn't. You said balance it. If you can balance it, I balanced it. You never did that. You never did that. Come on, attitude. Come on, attitude. Yes. Yeah, exactly. Respect. No, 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 no. Give me my 10 quid. No, no, no. Give me my 10 quid right now. No, you can't do that way. Yes, I can. You said you have to balance it. No, no, no. You said it has to be. No, no, he never. He said it has to be here. And you said I did that. He said no. No, he never. Yes, he did. The past is the past. Deal with it, man. What the shit? Okay, I've done it then. The 10 quid. Very nice. How did she do anyways? I couldn't do it. Yeah, whatever. السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بھئی دیکھ لو، سنی ڈے آ گیا جے۔ اج پیشن گوئی اے کہ یا بارش ہوئے، چھاں ہوئے گی یا دھپ ہوئے گی، بارش نہیں اے۔ بہرحال، تے اج بڑے خوش آ لوک کہ بھئی چلو سارے ایہہ جیہڑا مسئلے مسائل جیہڑے ٹھنڈ دے نال ہوندے نیں، اج سردی خاصی گھٹ اے کیونکہ دھپ نکلی اے تے کسے کسے ٹائم بدل آ رہے نیں وچ، لیکن ایہہ کہ سردی دی شدت گھٹ اے۔ تے ایہہ اسیں گراس کٹنگ تازی تازی کیتی اے، ہرا ہرا گھاہ تہانوں نظر آ رہیا ہونا اے اور لپا لپ بھر گئی اے۔ دیکھو کیسی گراس کٹنگ ہوئی اے، کیونکہ صبح ایہہ والی بن جانی اے تے اسیں فیر فائدہ چکیا۔ دیکھو کیسے اچھا پیا لگدا، صاف کلین نظر آ رہیا وے، کیونکہ اگر بارش ہوندی تے کٹنگ نہیں ہو سکدی سی تے فیر رہ جانا سی، کیونکہ اوہناں گاڑی نے تے کل آنا وے۔ تے اسیں فیر اج کٹنگ کر لئی اے تے کافی حد تک بہتر ہو گیا جی ساڈا کم۔ تے اج کیونکہ مہمان آئے ہوئے نیں گھر وچ، بچیاں آئیاں ہوئیاں نیں، مہمان نیں، تے میں ناشتہ، اوہ بچیاں اٹھیاں دیر نال، فیر اوہ رات دیر تک پڑھدیاں نیں بچیاں، اور فیر اوہناں نوں ناشتہ واشتہ، اور فیر میں وی فیر تھوڑی گپ شپ، تے اس چکر وچ میں جیہڑا نا اج میرا کچھ ولاگ اے جیہڑا لیٹ ہو جائے گا، کیونکہ خاصا ٹائم لگ گیا وے مینوں، جیہڑا کی کہندے نیں، سب کچن وچن وچ ای اس طرح تھوڑا بہت کردے، تے میں اج پراپر اس طرح نہیں بیٹھ کے بنا سکاں گی جس طرح اسیں گل بات کرنے آں۔ تے میں تھوڑا جیہا تہاڈے کولوں فیر معذرت چاہنی آں۔ انشاءاللہ تہاڈے ساریاں دے جیہڑے کمنٹ نیں، اسیں کل بیٹھ کے آرام دے نال، تسلی دے نال اسیں گل بات کراں گے اور دونوں دن دے کمنٹ دے میں جواب دواں گی۔ تے تسیں کمنٹ کیتا، کچھ کمنٹ تے ہلے میں پڑھ وی نہیں سکی آں، یقین منو۔ گندم گندی تے ترکم ترکی میں اج تے اپر وی نہیں ہلے گئی، کپڑے وی نہیں چینج کیتے، اوہی رات والے کپڑیاں وچ میں پھرنی پئی آں۔ پر ظاہر اے گھر وچ مہمان جدوں آن تھوڑے جیہے تے فیر اوہناں نوں ٹائم وی تھوڑا دینا پیندا وے اور فیر کچھ تھوڑا بہت لوازمات وی کرنے پیندے نیں۔ اس چکر وچ تھوڑا جیہا اج میں لیٹ ہو گئی۔ میں کہیا کوئی گل نہیں، تہاڈے نال گل کرن واسطے مینوں کسے نخرے دی یا کسے میک اپ دی یا مینوں تاں کسے اس چیز دی ضرورت نہیں اے کہ اسیں اس طرح ای گل بات کر لینے آں۔ تے اسیں کپڑے وی دھو کے پھولے نیں اج، تے تہانوں میں دکھایا گراس کٹنگ کیتی اے۔ تے ایہہ دیکھ لو بھئی، ایدھر دیکھ لو، اسیں کپڑے وی دھو کے پھولے ہوئے نیں اپنے۔ سنی ڈے the ایہی فائدہ ہوندا وے ہر پاسے تہانوں کپڑے، کمال بھائی والیاں نے وی اج کپڑے دھوتے نیں تے اسیں بھئی اپنے خوب جیہڑا، اوئے ہوئے، ایہناں دی بائیک آئی اے بھئی۔ باہر نکلی ساں، میں کہیا تھوڑا جیہا باہر چکر کٹدے کٹدے ایسے ای تہاڈے نال گل کر لواں، پر کمال بھائی دے بیٹے نے بائیک سٹارٹ کر لئی، اینی خطرناک اوہدی آواز سی کہ مینوں فیر اندر آنا پیا۔ اوہ اوسے جگہ تے مڑ گھڑ کے اسیں آ گئے آں۔ تے ساڈے، کی کہندے نیں، جتھے اسیں روزانہ ملنے آں، اوہ زیادہ تر ایہہ کہندے نیں، جتھے دی کھوتی، اوتھے آن کھلوتی۔ لو بئی، ایتھے ہی بہہ کے میں تہاڈے نال خطاب کرنی آں تے ایتھے ہی فیر دوبارہ مینوں آنا پے گیا باہر۔ حالانکہ موسم اچھا سی تے میں سوچیا سی کہ تھوڑی گپ شپ میں کرنی آ تہاڈے نال، پر ذرا نیچرل ہوا دا اسیں مزہ لئیے تے بیوٹی دا مزہ لئیے۔ تے چلو کوئی گل نہیں، فیر کراں گے میں تہاڈے نال انشاءاللہ کل اسیں کراں گے جیہڑا گل بات کراں گے، جس طرح اسیں کرنے آں۔ میں تہاڈے کمنٹ وی پڑھاں گی انشاءاللہ، کیونکہ مہماناں دی وجہ دے نال تھوڑی جیہی مصروفیت ہوئی سی تے مہمان تے ہلے ہیگی، 4-5 دن رہے گی ہور ایتھے ہیگی اے، لیکن چلو کل توں میں انشاءاللہ اپنا روٹین بناواں گی تے اسیں فیر اس طرح ہی گپ شپ کراں گے، اسیں ملاں گے۔ تہاڈے ساریاں دے کمنٹ دا بہت بہت شکریہ کہ تسیں سارے دیکھدے او، کمنٹ کردے او۔ تے مینوں، تہاڈے کول معذرت چاہنی آں کہ اج میں اس طرح بیٹھ کے کمنٹ نہیں پڑھ سکاں گی۔ کل میں انشاءاللہ اج دے وی جیہڑے تسیں کمنٹ لکھو گے اوہدے اُتے، ولاگ دے اُپر، اوہ میں سارے جیہڑے نا، کل انشاءاللہ فیر اسیں 2 دن دے کمنٹ پڑھاں گے۔ شبیر حسین صاحب دا بس میں اک کمنٹ پڑھیا سی، جیہڑے رات نوں آئے سن نا، تھوڑے جیہے فیر وی پڑھ لئے سن۔ اوہناں نے لکھیا سی کہ بئی میں تے بڑا لمبا چوڑا کمنٹ کیتا سی، تہانوں نظر ہی نہیں آیا، تہانوں ہویا میں تے بڑا لمبا چوڑا کیتا سی، تہانوں نوٹیفیکیشن شاید نہیں آیا۔ یقین منو شبیر حسین صاحب، میرے کول تہاڈا جیہڑا نا میں دوبارہ وی چیک کیتا سی کہ شاید میرے کول کتے نظر تے، لیکن مینوں نظر نہیں آیا کتے۔ پتہ نہیں کیوں کسے کسے کمنٹ دے نال اس طرح ہون لگ گیا وے کہ اوہ غائب ہو جاندے نیں۔ چلو کوئی گل نہیں، اسیں آپس چ رابطہ کر لینے آں، روزانہ اسیں گل بات کر لینے آں، کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ تے باقی تہاڈے ساریاں دے کمنٹ دا شکریہ۔ کجھ میں دیکھے نیں، کجھ ہلے میں نہیں دیکھے۔ تے کل انشاءاللہ اسیں بھرپور جیہڑا نا اپنا اسی طرح ہی گل بات کراں گے۔ نال میں کوشش کراں گی کل میں کجھ پنجابی شاعری وی تھوڑی جیہی اج رات نوں بیٹھ کے تلاش کراں، کجھ اسیں اک دو چیزاں کر دئیے شاعری دے حوالے دے نال وی، تے نال اسیں تھوڑا بہت ہور اپنا کراں گے، کوشش کراں گے کہ چنگی ساڈی گپ شپ رہوے، کیونکہ گپ شپ دا تے مزہ اودوں ہی آندا ہے نا کہ تسیں آمنے سامنے بیٹھدے او، ویہڑے چ اکٹھے ہوندے او۔ تے اوہ ویہڑے چ تے اج میری خود ہی جیہڑی حاضری جیہڑی تھوڑی دیر نال لگی ہے، لیکن میں ہن خاصا ٹائم ہو گیا تے اس توں میں بس چھوٹا جیہا جیہڑا اسیں ولاگ بنایا وے، اوہ تسیں دیکھ لئیو تے کمنٹ ضرور کریو۔ تے بس اس توں بعد فیر اسیں انشاءاللہ کل بھرپور اپنے، بھرپور ماترا میں جیہڑا آواں گے نا، اسیں فیر گل کراں گے۔ تے فیر ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔